شریف چینل تھل دمان کیمرہ مین غلام اکبر عامر صاحب سنجرانی تے بھورال ملانگ صاحب دی طبیعت تھوڑی ناساز ہے ہن میں دعوت کلام دے ساں سائیں یوسف سنجرانی صاحب کو تشریف گھن آسن یوسف سنجرانی ان دے بعد بھورال ملانگ صاحب بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے سارے دوستوں کو میرا سلام تے عید مبارک. چند شعر. دیکھ میری مجال دے میں کو ہجر ویچھاں وصال دے میں کو. دیکھ میری مجال دے میں کو ہجر ویچھاں وصال دے میں کو. پیار تو کون بچ کے نکتا ہے کوئی ہوئی تا مثال دے میں کو. پیار تو کون بچ کے نکتا ہے کوئی ہوئی تا مثال دے میں کو. ولدی دیگر دی بانگ والائی ہے ہن تا صورت دکھال دے میں کو. ولدی دیگر دی بانگ والائی ہے ہن تا صورت دکھال دے میں کو. اور دل کنوں تا نکال چھوڑیا ہی گھر کنوں بھی نکال دے میں کو. دل کنوں تا نکال چھوڑیا ہی گھر کنوں بھی نکال دے میں کو. کہندے رلے منائی ہوئی یوسف عید گزری دحال دے میں کو. کہندے رلے منائی ہوئی یوسف عید گزری دحال دے میں کو. اور آپ اپنی مثال ہوندے ہیں نہیں ہجر دے کمال ہوندے ہیں. جان تیرے بغیر نبھ ویسی چوکھے زندگی دے سال ہوندے ہیں. جان تیرے بغیر نبھ ویسی چوکھے زندگی دے سال ہوندے ہیں. جھنک دے دیکھ کچھ نہیں یادے اے فقیریں دے بال ہوندے ہیں. جھنک دے دیکھ کچھ نہیں یادے اے فقیریں دے بال ہوندے ہیں. جھوک میڈی کو دیکھ سمجھی ون بخت کو بھی زوال ہوندے ہیں. جھوک میڈی کو دیکھ سمجھی ون بخت کو بھی زوال ہوندے ہیں. اور تیری ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نہیں تھیندی. تیری ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نہیں تھیندی. سا سکھ تو سڑدے سڑ پوین سکرات دی نوکری نہیں تھیندی. چا گھنسوں کاسے واقف ہیں حالات دی نوکری نہیں تھیندی. تیری ذات دے یوسف نوکر ہیں کائنات دی نوکری نہیں تھیندی. مہربانی سی. تیری ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نہیں تھیندی. سا سکھ تو سڑدے سڑ پوین سکرات دی نوکری نہیں تھیندی. چا گھنسوں کاسے واقف ہیں حالات دی نوکری نہیں تھیندی. چا گھنسوں کاسے واقف ہیں حالات دی نوکری نہیں تھیندی. تیری ذات دے یوسف نوکر ہیں کائنات دی نوکری نہیں تھیندی. اور ون پیار دا پاندھی پندھ کر ون ہئی گاج اندھاریاں اوکھیاں ہیں. گھر دیکھ اجڑ دے وفنا کر محبوب جاں داریاں اوکھیاں ہیں. اے کھیڈ کھیڈاری بہوں کھیجن ای کھیڈ جاں واریاں اوکھیاں ہیں. سر بچ گئی ون خیراتاں کر میرا یوسف یاریاں اوکھیاں ہیں. مہربانی سے. ون پیار دا پاندھی پندھ کر ون ہئی گاج اندھاریاں اوکھیاں ہیں. گھر دیکھ اجڑ دے وفنا کر محبوب جاں داریاں اوکھیاں ہیں. اے کھیڈ کھیڈاری بہوں کھیجن ای کھیڈ جاں واریاں اوکھیاں ہیں. سر بچ گئی ون خیراتاں کر میرا یوسف یاریاں اوکھیاں ہیں. اور غزل. ہکا ہے دل دیوانے دی حسرت مٹا گھنوں پھلیں کو تیرے راہ دی سجاوٹ بنا گھنوں. ایک منٹ جنب جے کر تو لہندا بھی ہیں نقاب. مطلوب سے ایک منٹ جنب جے کر تو لہندا بھی ہیں نقاب. پھلیں دے نال لاٹھاں چھریاں ہٹا گنوں. پھلیں دے نال لاٹھاں چھریاں ہٹا گنوں. واضح ہے اندی تیاری تو ویندا ضرور ہے. بہتر ہے ہاتھ حضور دے قدمیں تو چا گنوں. واضح ہے اندی تیاری تو ویندا ضرور ہے. بہتر ہے ہاتھ حضور دے قدمیں تو چا گنوں.
خدا دی بھویں تے جائیں ڈیہار بار تھی ونیاں خدا کرے میں اون ڈیہار غار تھی ونیاں خدا دی بھویں تے جائیں ڈیہار بار تھی ونیاں خدا کرے میں اون ڈیہار غار تھی ونیاں دوستیں دے اطلاع احسان ہیں جو دوستا دل کریں دے دشمنیں دا یار تھی ونیاں دوستیں دے اطلاع احسان ہیں جو دوستا دل کریں دے دشمنیں دا یار تھی ونیاں اور توں بھی عشق وچ میرا کوئی امتحان کہن میں بھی عاشقیں دے وچ شمار تھی ونیاں کیوں تو اتنا بن سمر کے آویندی میرو تیڈا روح ہے میں مذہب دے باہر تھی ونیاں کیوں تو اتنا بن سمر کے آویندی میرو تیڈا روح ہے میں مذہب دے باہر تھی ونیاں تو دستے کو پسند ہے غزل جریوی شاعر دی میں ہوں دی کہیں غزل دے کوئی اشعار تھی ونیاں کیا کراں تیرے کیتے میں کیا کراں دسا تو یوسف ہی میں مصر دا بازار تھی ونیاں السلام سے مہربانی شکریہ